السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ جدوں کیا جاندا ہے تعالو آ جاؤ، جو اللہ نے نازل کیتا ہے اپنے محبوب دے، تو رائیت المنافقین تسی منافقین نو ویندے ہو، یسدون عنک صدودا وہ لوکاں نو روک دے نے روکنا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحب اور ساتھیو، اج دا یہ پروگرام، اج دی یہ کانفرنس جس دے اندر جماعت دے بڑے بڑے جید خطباء اور علماء تشریف لے آ رہے ہیں، کچھ آ چکے نے، اور میرے تو بعد یہ سلسلہ جڑا ہے گئی رات تک جاری اور ساری رہے گا۔ اللہ تعالیٰ تھوڑا مل کے بیٹھنا اور جماعت دے خطیب میرے بڑے پیارے بھائی مولانا فاروق عبداللہ صاحب اور انہاں دی پوری باڈی، مسجد دی انتظامیہ دے احباب، دوست احباب، نمازی، اللہ سب دیاں محنتاں، کوششاں، کاوشاں دین دے معاملات دے اندر اللہ قبول کر لے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ۔ اللہ نے آسمان تو
پیغمبر دے قلب اطہر تے نازل کیتا ہے وہ ہے قرآن. دوسری کتاب ہے حدیث، یعنی قرآن بھی منظم من اللہ اور حدیث بھی منظم من اللہ. قرآن نو لے کے آن والا بھی جبریل ہے، حدیث نو لے کے آن والا بھی جبریل ہے. قرآن بھی پیغمبر دے قلب اطہر تے نازل ہویا ہے، حدیث بھی نبی دے قلب اطہر تے نازل ہوئی ہے. قرآن بھی لا ریب ہے، حدیث بھی لا ریب ہے. قرآن بھی بے عیب ہے، حدیث بھی بے عیب ہے. قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے. اوے یار تسی تھوڑی مہربانی ادھر میرے حال ویکھو، تھی گلاں کر دیو دوویں جنے، ایویں نہیں کرنا پتر. توجہ ادھر میرے حال. قرآن چ بھی شک نہیں، حدیث چ بھی شک نہیں. قرآن بھی پاک کے، حدیث پاک کے. قرآن لا شک کے، قرآن حدیث بھی لا شک کے. قرآن برحق کے، حدیث بھی برحق کے. قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے. قرآن اس وقت تک سمجھ آ ہی نہیں سکتا جب تک اسی حدیث نو نہیں پڑھا گے. یعنی قرآن دی تفسیر پیغمبر دی حدیث. قرآن نے کیا نماز پڑھو، اقیم الصلاۃ، نماز قائم کرو، نماز پڑھو. وآتوا الزکات، تے زکات بھی دیو. وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ، یعنی نماز بھی پڑھو، زکات بھی دیو، تے اطاعت کی دی کرو اللہ دے رسول دی. اور قرآن دے پورے 30 پاریاں اللہ نے کلے رسول دی اطاعت دا حکم دیتا ہے. باقی ہر جگہ تے اطیعوا اللہ واطیعوا الرسول ہے کہ اللہ دی. ایتھے کلے رسول دی اطاعت نو اللہ پاک نے کیا رسول دی اطاعت کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے. یہ دا مطلب ہے پیغمبر دی اتباع اور اطاعت دے اندر اللہ دی رحمت نازل ہوندی ہے. اور دوسرے مقام تے اللہ نے کیا ان تطیعوہ تہتدوا، پیغمبر دی اطاعت کرو ہدایت پا جاؤ گے. ہن ہدایت بھی نبی دی اطاعت دے اندر ہے. کسے امام دے پیچھے لگن نہ امام دی تقلید کرن چ ہدایت نہیں، یا کسے پیر دی بیعت کرن چ ہدایت نہیں. قرآن نے کیا ان تطیعوہ تہتدوا، میرے محبوب دی اطاعت کر لو ہدایت پا جاؤ. ہدایت ہے ہی نبی دی اتباع اور اطاعت دے اندر. اور حضرت امام مالک رحمہ اللہ فرمایا کرتے سے لوگوں، امام شافعی دا بھی یہ قول ہے کہ لوگوں عام انسان دی بات نو چھڈیا بھی جا سکتا ہے تے منیا بھی جا سکتا ہے، لیکن دنیا چ کوئی ہستی ہے محمد دی ذات ہے جدی بات نو منیا جا سکتا ہے، چھڈیا نہیں جا سکتا. وجہ کیوں؟ حضرت امام ابو حنیفہ دی بات نو تسی چھڈ بھی سکتے ہو، من بھی سکتے ہو. حضرت امام شافعی رحمہ اللہ، امام مالک رحمت اللہ علیہ، انہاں دی بات نو تسی چھڈ سکتے ہو، من بھی سکتے ہو. وجہ توجہ یار میرے وہاں رکھو توجہ، تھوڑے جے اگے اگے ہوئی ہو، اگے اگے پچھوں بندے ہون ڈے نے، اگے آجو آجو تھوڑے جے اگے. امام مالک، امام شافعی، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، انہاں دی بات نو چھڈیا جا سکتا ہے. کیوں؟ انہاں دی بات غلط بھی ہو سکتی ہے تے صحیح بھی ہو سکتی ہے. وہ دی وجہ ہے کہ تمام امام بول دے نے اپنی مرضی نال،
جیڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے. محبوب دی ہر گل نو تاں مننا ہے میرا محبوب بولدا ہے رب دی مرضی نال. جیڑا اللہ دی مرضی نہ بولے او دی کوئی بات بھی غلط نہیں ہو سکتی. اے ہی ساڈا مسلک منہج ہے. پھر کسے امام دی اے نہ سمجھو کہ اسی اماماں نو مندے نہیں. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ واجب الادب واجب الاحترام نے. امام شافعی، امام مالک، یہ چار امام ہی نے، یہ سارے واجب الادب واجب الاحترام نے. لیکن زمین دی دھرتی تے واجب الاطاعت ایک ہی ذات ہے، وہ میرے محمد دی ذات ہے، اور کسے دی ذات نہیں. صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ جی، موسٹ ویلکم باجوہ صاحب، شاہد باجوہ صاحب تشریف لے آئے جی. اللہ تعالیٰ انہوں نے صحت دے. اور مولانا سیف الرحمان عاصم صاحب بھی تشریف فرمان ہے، مولانا صدام ربانی صاحب بھی تشریف فرمان ہے. میرے متصل بعد انشاءاللہ انہوں نے خطابات ہو گے. تو میں بات جڑی کر رہے ہیں وہ ایک ہی ہستی ہے. باقی کسے دی بات دا بھی انکار کرو کو کفر دا فتویٰ تھوڑے تے نہیں لا سکتے. بھئی امام ابو حنیفہ تو ہاں گل نہیں منی تے کفر دا فتویٰ لگ جائے گا، لا ہی نہیں سکتے. امام مالک دی نام منو کفر دا فتویٰ لگے نہیں لگے گا. امام شافعی، احمد بن حنبل، انہاں دیا گلاں دا انکار کرو گے کفر دا فتویٰ نہیں لگے. لیکن جدا کلمہ کائنات دے ہر ذرے نے پڑھے ہے، او دی بات آ جائے تو او دی بات دا انکار کرو گے نا، پھر آواز آسمان تو آئے گی وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. او بندہ مومن نہیں، عورت مومن. اوئے تسی یار اے جڑا توہا چین بورڈ بائے نے نا، انہاں بہت پریشان کی. فرمایا وہ بندہ مومن نہیں، عورت مومنہ نہیں. جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے وہ عورت بھی مومنہ نہیں، بندہ بھی مومن نہیں. آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول. میں جڑی گل دسنا چاہنا وا، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دا انکار نہ کرے آجے. آسمان تو کفر دا فتویٰ لگے گا. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اے میرے محبوب منو تیرے رب ہون دی قسم جن نے تیری گل نہیں منی، تیرا فیصلہ نہیں منیا، او پکا بے ایمان ہے. ہن تیسرا مقام سن لو. اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے. فرمایا میرے محبوب جی اعلان کر دیو جنہیں تھوڑیاں نافرمانیاں کی دیاں تے تھوڑے راہ نو چھڑ کے او امتیاں دے پیچھے چل دا رہا ہے، نبی نو چھڑ کے امتیاں دی بیعت کر دا رہا ہے، پیغمبر دی حدیث نو چھڑ کے امامہ دے قول کے آسمان دا رہا ہے، حدیث نو چھڑ کے آندہ حدیث میری عقل دے خلاف ہے میں نہیں مندہ. جنہیں حدیث نو چھڑے ہے، حدیث نو چھڑ کے امامہ دے پیچھے نزے ہے،
اللہ پاک فرماندے نے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ انہیں غیران دی پیروی کی دیئے پیغمبر دی پیروی نو چھڑ کے نبی دی ذات نو چھڑ کے غیران دی ذات نو منے ہے اللہ فرماندے نے نُوَلِّهِ مَا تَوَلَّا پھر جدر چاندہ اسیے نو پھیر دینے اللہ وَنُسْلِهِ جہنم اور قیامت دے دنے دا ٹکانا جہنم ہوئے گا وَسَاءَتْ مَسِيرًا آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال میں جڑی گل دسنا چاہنا ایک اور مقام سن لو نا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ دے نبی دی مخالفت کرن تو ڈر جایا جے کہ تسی فتنیاں چ مبتلا نہ ہو جاؤ یا دردناک عذاب دے مستحق نہ بن جاؤ آئیے میرے پیغمبر دی ذات آ جائے آپ دی ذات جیسی کسے دی ذات نہیں تے سونے محمد ورگی کائنات کسے دی بات نہیں ہون میں قرآن چونا 3-4 مثالاں لگا دین پئی نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے تے جنت لبنی بولیا جناب نہیں نبی دی بیوی ہے کیوں نہیں لبنی نبی دے آکھے ہون دلیل سن لو ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين غور کریا جی لاہوریو بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھر چوں نے ہنڈاندیاں نبیاں دا نے نبیاں دا جھوٹا کھاندیاں نے نبیاں دے بستر تے سوندیاں نے اولاد نبیاں دی جمدیاں نے لیکن نبیاں دے آنکھیں نہیں لگیاں قرآن کہندہ کی لدخل النار یہ دوویں جہنم چ جان گیاں تے اس تو اگلی ایت بیوی فرعون دیئے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے کیوں جی باجوہ صاحب بیوی فرعون دیئے تے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے فرعون آندہ آسیہ ایوے محلات نے باغات نے بغیچے نے چہل پہلے نوکر چاکر نے شہانہ زندگی ہے تے بی بی آسیہ آندیاں نے وے فرعون میں تیرے محلہ نو کی کران جنہ دے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں ہوں دی اس ظالم نے ننگیاں کر کے اما آسیہ نو لٹا دیتا ہے تے جسم دے اندر کل ٹھوک دیتے نے تے آسمان والتے آنے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ فرمایا اللہ ہونا خیر ہو گئی ہے اللہ میرا محل بنائی تے اپنے کول ہی بنائی تے اگلی گل وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ منو ظالم قوم تو بھی نجات دے دے وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ فرعون کو بھی نجات دے دے دی قوم تو بھی عرشاں تو آواز ہوں دیئے آسیہ تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے اساں تیرے محل پہلے ہی بنا چھڑے نے
پتا یہ لگا ہے کہ نبی نوح تے لوط دیاں بیویاں نبی دی گل نہیں مندیاں، نبیاں دے پیچھے نہیں لگ دیاں، یہ جنت چ نہیں جان گیاں۔ قیامت دا دن ہوئے گا، انہاں دوہاں بیویاں نو سنگل فرشتیاں نے مارے ہون گے، انہاں نو جہنم نو لے کے جا رہے نے۔ پر لاہوریو نبی نوح تے لوط اپنیاں بیویاں نو جہنم کولوں بچا سکن گے؟ ایتھے آندا ہے بابے دا ٹھوٹے دا جھوٹا پانی پی لو بخشے جاؤ گے۔ کیسی گل ہے؟ بابے دے ٹھوٹے دا جھوٹا پانی پی لو، ایویں آندے فلانے پیر دی بیعت کر لو ڈائریکٹ جنت۔ تے کئی آندے نے او چھڈو وہابی مولوی دے قلب دے ہی رہندے نے، آہاں قیامت نو پیراں دا لڑ پھڑ کے جنت وڑ جانا۔ میں پتر اتھے لڑ ہوئے گا تے پھڑے گا اتھے تے سارے ننگے ہی ہونے۔ وہ بول بندہ ننگا ہوئے تے لڑ کتوں پڑنا سو؟ لڑ تے تاں ہی ہے جو کوئی قمیض پائی ہوئے۔ کیوں جی؟ سب تو پہلے میدان محشر چ لباس پہنایا جائے گا حضرت ابراہیم علیہ السلام، اور دجے نمبر دے اتے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نو جنتی حلہ پہنایا جانا ہے۔ لڑ بھی میرے محبوب دا، حوض بھی میرے محبوب دا، جھنڈا بھی لواء الحمد میرے محبوب دا، شفاعت بھی میرے پیر دی، اور مقام محمود بھی میرے پیر دا، اور میرے پیغمبر نے قیامت نو کم آنا ہے۔ اے جڑے ارلے پرلے پیر نے انہاں کم نہیں آنا، میرے نبی نے شفارشاں کرنیاں نے۔ نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے۔ دعا کریا کر اللہ انہاں دی صف چ سانو بھی شامل کر لے۔ وہ سمجھ آ رہی جی؟ دوجے نمبر تے جنت دے فرشتے نو بھی رب نے کہہ دیتا ہے کہ جب تک میرے محبوب دے جنت دے دروازے نہ فنگر نہ لگن، فنگر اس وقت تک دروازہ نہیں کھولنا۔ آئیس دا بھی ہوندا جی، کئی بندیاں نے موبائل تے لایا ہوندا نا تو اپنی آنکھاں سامنے کر دینا تالا کھول جاندہ ہے موبائل دا، بولو لاندے ہو نا۔ تے کئی بندیاں نے انگوٹھا رکھنا ہوندا ہے، ایویں دے کام وہی کرتا ہے جدے موبائل چ کوئی گڑبڑ ہوئے۔ جڑا بندہ سیدھا سادہ ہے انہوں تالا لان دی کی لوڑ ہے؟ بول دے یہ بندہ وہی کام کرتا ہے جنہوں خدشہ ہے کہ میں گھر گیا میری بڈھی نے موبائل ویکھ لیا تو انہیں کی کہے گی تو اے وچ کی رکھے ہیں؟ وہ بول دے نہیں ایویں نہ لاگ لا کے رکھیا کرو، جتھے مرضی پیارا ہے جڑا بندہ 2 نمبر ہے انہوں بھی پرواہ ہے، پرواہ تے انہوں یہ نہیں جڑا 1 نمبر ہے۔ بول دے نہیں انہوں اچھا سیانے ہو تو ہی یار، 1 نمبر بندہ جڑا انہوں کی پرواہ ہے تے 2 نمبر نو نہیں ہے یار، کہ انہوں بھی پرواہ کوئی نہیں۔ نبی علیہ السلام نے اسرا کر کے نا اسرا دروازہ کھڑکانا ہے، اگوں آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والے کون ہے؟ تے جواب آئے گا میں محمد میں محمد، تے آمینہ دا جایا اور جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا۔ تو ایویں نبی نالو نسبت توڑ کے کتے نتھو شاہ کتے پھتو شاہ کتے کٹے شاہ کتے وچے شاہ، انہوں نے پوچھو تو ہی بیعت کیوں کر دے ہو؟ آندھا ہی جیسے پیر دی میں بیعت کی تھی وہ پیر جڑا نا سب تو وڈا ہے، ایویں ہی آندھے رہے نا، وہ سونا بھی بڑا ہے۔ پہلے پیر نو کیوں چھٹیا؟ وہ کوجا سی نا، دوجے نو ہن پڑیا وہ سونا ہے۔ پہلے نو کیوں چھٹے وہ چھوٹا سی جنہوں ہن پڑیا وڈا ہے۔ اچھا وہ کوجا ہے تے اے وڈا ہے، وہ سونا نہیں سی یہ سونا ہے۔ اتو آواز آؤں دی ہے میرے محبوب نو چھڑ کے امتیاں دے در تے تکے کیوں کھانا ہے؟ میں وہ دینا سونا بھی کوئی نہیں بنایا، وہ دینا اچھا بھی کوئی نہیں بنایا۔ جے بنایا تو کوئی لیاؤ، سپیکر کھول کے تو ہمیں لگے رہی دینے نا میں لب کے لیا ہوا کتوں
وہ بولو جیڑا کول ہے انہوں لبن دی لوڑ ہے ہی. ایک پاس جانے حاضر ہے ناظر ہے زندہ ہے, دوجے پاس لبن ٹو رہے ہو تے کول بٹھا کے نہیں لبی دا, یہ زیادہ توہین ہے. ایک بی بی دا خامد اندر ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے, انہوں کوئی عزت والی نہیں آندا. عزت والی ہوئی ہے جدا خامد گھر نہیں تے بوئے باہر نہ ویکھے. نبی نو کول بٹھا کے کوٹھے گیران دے نہیں ٹپی دے, اپنی جفا ویخ میری وفا ویخ. میں نبی نو کول بھی نہیں سمجھدا, کسے تجھے الویندہ بھی نہیں. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. تو ساں کول بٹھا کے کیا میں لب کے لے آواں کتھوں. میں کہا ماں نے کو جمعہ جڑا لبنا ہی. حسان نے تو کیا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. کسے ماں دی کوکھ نے جنیا نہیں, کسے آنکھ نے ویکھیا نہیں. ہر عیب تو خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء. سونیا ہر عیب تو مبرہ منزہ مطہر اطہر پیدا کیتے گئے. تیویں معلوم ہوندا ہی تسی رب دے سامنے کھڑے سو, رب نو کہندے جاندے سو, رب تھانوں بناتا جاندا سی. تو پھر کہن دیا میں لب کے لیا. میں کہا ساڑی سننا وفا کی ہے, سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی, مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی. ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا, سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا. اوے لوڑ نہیں سرین دیتی اُراں پرا جان دی, جگ اتے تم پہ گئی نبی سلطان دی. کوئی وکھاؤ دے صحیح, کوئی لیاؤ دے صحیح. اس پیغمبر دے پیچھے لگنا ہے. آئیے نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے جنت لبنی نہیں. نبی دے آکھے اگر فرعون دی بیوی لگ جاندی ہے تے اللہ جنت دے محل دنیا چی وکھا دین دے نے. آؤ دوسرا مقام جے ایتھے نبی نوح دا بیٹا ہے تے اللہ فرماندے نے کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ. میرے نبی نو جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لو. اللہ کتا بٹھا لے, خنزیر بٹھا لے. اللہ اے بڑا ہی پلیت ہے, فرمایا مشرک نالو کاٹے. مشرک نالو کتا بڑا پلیت ہے, مشرک نالو. اللہ گل کی ہے, فرمایا کدی کتے نے کتے نو سجدہ نہیں کیتا, خنزیر نے خنزیر نو سجدہ نہیں کیتا, باندر نے باندر نو کدی سجدہ نہیں کیتا. یہ جڑا مشرک ہے زندہ ہو کے مردیاں نو سجدے پیا کردا ہے. اس واسطے کتا تے گدا, کتا تے خنزیر گھٹ پلیت ہے, مشرک بہتا پلیت ہے. تے ہن پتر سامنے کھڑا ہے تے آندے نے یا بنی ارکب معنا, اور میرے پترا آ جا بہ جا. تے پتر کی آندا کال ساوی الا جبل یاسمنی من الماء. ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا. اے جڑا مشرک ہوندا ہے اے دا بے جان چیز تے اعتماد بہتا ہوندا ہے. اویندے نہیں کھلو کے قبر تے آندا بابا میرا دھیان رکھی, بابا میرا دھیان رکھی. تے جے کوئی تیرا اچھاڑا لا کے لے جے پھر مینوں دسی. جے کوئی دربار تو گلے جو پیسے کٹ کے لے جے پھر مینوں دسی. ہن جاندا بابا میرا دھیان رکھی. اور جے پوجن تے آئے تے آپ ہی نپ کے مڑا مٹی پا کے پوجی جائیں, نہ پوجیں تے زندہ رب نو نہ پوجے.
یہ تیریاں مرضیاں نے نا. کدی اپنے جسم دی باڈی وال ویکھیا کرنا, کدی وکھریاں بہ کے. اللہ نے اکھاں دو لائیاں نے, کن دو نے, ہاتھ دو, پیر دو نے, پر سر ایک ہی لایا ہے. اللہ سر کیوں ایک ہے؟ فرمایا تیرا سر بھی ایک ہے, جھکان واسطے میرا در بھی ایک ہے. اوے ایک تکبیر, نعرے تکبیر, شان مصطفیٰ, شیر پاکستان حضرت مولانا یوسف پسروری صاحب. تیرا سر بھی ایک ہے تے میرا در بھی ایک. سر ایک در تے جھکدا سونا لگدا ہے, اے سر در در تے جھکدا سونا نہیں لگدا. تے جیڑا در در تے سر جھکے وہ سر ساری نہیں, وہ سر ساری نہیں. جیڑا در در تے جھکدا ہے انہوں سر ساری نہیں آندے. آئیے دنیا چ ایک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں کیڑی ہے؟ جنازے دیئے, اگے میت پئی ہے, میت نبی دیئے, صحابی دیئے, تابی دیئے, تبا تابی دیئے, حضرت علی حجویری دیئے, سلطان باہو دیئے, بابے عبدالقادر جیلانی دیئے. جدو میت 4 فٹ تائیں ادو رکوع سجدہ نہیں, جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا؟ اللہ آندے نے جوڑے جوڑے بٹھا لو, پترا تو بھی آ جا بہ جا. اے حدیث ہے تے قیاس کی ہے؟ میں پہاڑ تے چڑھ جاؤں گا, پانی دا ریلا ہوندا ہے تے پہاڑ دی چوٹی نہ ٹکراندا ہے تے قیاسی ٹبکیاں لین لگ پیا. سامنے ہی ہے پتر گرک ہو رہا ہے, بیٹا سامنے گرک ہو. آندے نے نا پتر کپتر ہو جاندے نے, ماپے کماپے نہیں ہوندے. تے آخر پتر سی تے پیو دے دل چ نا پتر دی عقیدت تے محبت نے کھچ ماری. تو انہاں عقیدت بول کے کی آندی ہے, سنیا جے, ان ابنی من اہلی, اللہ پتر تے میرا ہی. تے اگو عقیدہ آندہ انہو لیس من اہلک, تو آنا میرا میں کہنا تیرا. جے تیرا ہندا نبی نو تے تیرے آنکھیں لگدا, تیری گل مندا, تیرے پیچھے چلدا. تو عقیدت وینا, اسی عقیدے وینے آ. اللہ اللہ نبی دے آنکھیں نبی دا پتر نہ لگے تے جنت لبنی نہیں. تیسرے نمبر تے نبی دے آنکھیں نبی دا باپ نہیں لگدا. فتبنی آہدی کا صراطن سوی. ابا جی میری گل مان لو, میرے پیچھے لگ جاؤ. تے باپ آندا ہے, او ابراہیم کن کھول کے سن لے. کالا اراغبن انت عن آلہتی یا ابراہیم لارجمنک وہجرنی ملیا. میں پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین. تو ان پتر کو کیا نا جا نہیں دے نائی نا. کالا سلام علیک, ابا جی سلامتی ہوئے. ساستغفر لک ربی, میں تھوڑے واسطے رب دے کولوں بخششی منگاں گا. تے نبی ابراہیم اندر اللہ قیامت نو میرا پیو جہنم جے تے میں جنت. یہ صحیح بخاری جے کتاب التفسیر جے جڑی میں روایت پیش کرن لگا. اللہ میں جنت پیو جہنم. لوکی کہن گے ابراہیم دا باپ جہنم جے جا رہے ہیں. فرمایا میرے خلیل تیری عقیدت پر حق کے تیرا باپ جو ہویا, لیکن تیرے آنکھیں نہیں لگیا, انہیں تیری گل نہیں منی, تیری اتباع نہیں کی تھی. میں قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم جو سٹ دیاں گا, پتہ تینو لگنا ہی نہیں. ہن تیسرا رشتہ ہے. ہن چوتھا رشتہ آ گیا چاچے دا. چاچا بھی باپ دی منند ہوندا ہے نا. الام کل ابی, باپ دی منند.
ابو طالب دنیا تو جا رہا ہے، چاچا میرے کان چ کلمہ پڑھ لے. پیچھے اتبا شیبہ تے دوسرے تیسرے سارے کھڑے سے. ابو جہل کہنے لگا بابا ویکھی مرن لگیا وڈیاں دا دین نہ چھڑ دئی. تے ابو طالب کی آندا ہے پترا منو برادری دی آر قبول نہیں، جہنم دی نار قبول ہے. آقا چھڑ کے چلے گئے، چاچا مر گیا ہے. حضرت علی آندے نے، حدیث کے الفاظ نے یہ نہیں آکھیا کہ میرے ابا جی فوت ہو گئے تھوڑے چاچا جی نانا، سونیا محبوبہ تھوڑا گمراہ چاچا مر گیا ہے. یہ حدیث کے الفاظ جے تھوڑا گمراہ چاچا مر گیا ہے. ہن چاچے نے بھتیجے دی نہیں منی، جنت جائے گا؟ اللہ قیامت نو میرا چاچا میرا تے بڑا دفاع کردا رہا ہے تے میری تے میرے نال بڑی عقیدت سی. فرمایا گل تیری ٹھیک ہے لیکن ہے تیری حدیث دا منکر ہے، تیرے آنکھیں نہیں لگا. تیرے چاچے نو میں قیامت نو جہنم دی اگ دی جتی پہناواں گا جدے نال دماغ میں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے. ہن پتہ ہے لگا کہ نبی دے آکھے نبی دا چاچا نہ لگے جنت لبنی، بولیا جنا. نبی دے آکھے نبی دا باپ نہ لگے جنت لبنی، نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی، نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے جنت لبنی، تے نبی دے آکھے نبی دا امتی نہ لگے نہیں پھر تے لبنی ہے. تے یہ دھیان دا لبنی ہے. یہ تو آندا ہی نہیں بھی میں جنت جانا ہی نہیں. آندا بھابی ایویں کلپدے نے ہاں قیامت نو ٹر جانا. یہ کہن دے کیویں جی؟ آئیے وَإِذَا قِيلَ لَهُمْ. ہن ابو لہب دا بھی ذکر ہوندا ہے نا. ابو لہب سونا بڑا سی. ادھر میرے ال ویکھو، لہب دا معنی ہوندا ہے سرخ گلاں والا. یہ دے رخساراں دے وچوں نا بندے نو اپنی شکل نظر آوندی سی. ایڈا خوبصورت سی ابو لہب. اج دی دلیل نہیں دیندے کہ ابو لہب نے لونڈی آزاد کیتی جب نبی پاک پیدا ہوئے تو جڑی انگل نہ انہیں اشارہ کیتا سی اس انگل دے وچوں انہوں نا دودھ ملتا ہے. میں کیا یہ کی گل واڑے گجراں دی بوری مجھ ہے جنہوں دودھ دین دے؟ جھوٹ مارن لگے ابھی کو کٹ کریا کرو. یہ کیڑی انگل ہے جہاں جو دودھ آتا ہے ابو لہب نو؟ میں کیا ابو لہب نے کتنے جانا ہے جنہیں محمد بن عبداللہ سمجھ کے لونڈی ہے، محمد رسول اللہ تو نے منی ہی نہیں. قرآن آندا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اوے ابو لہب تو کلہ ہی نہیں، تیری بیوی، تیری آل اولاد، تیرا مال سارا کچھ ہی جہنم جائے گا. انہوں پیار بڑا ہجے. انہیں اپنا دروازہ پیغمبر دے دروازے دے سامنے رکھیا سی تو دروازہ کھول کے رکھ دا ہی میں محمد نو گھر وردیاں بھی ویکھاں تے نکلدیاں بھی ویکھاں. کنی عقیدت ہے. پر خالی عقیدت کم نہیں ہونی جب تک عقیدہ درست نہیں ہوئے گا. کئی ہن خالی عقیدتیں چکی پھر دے ویخ حسب نسب اچا ہے، خوبصورت بھی بڑا ہے، لیکن نبی دا کہنا نہیں منیا، نبی دے آنکھیں نہیں لگیا، کتھے جائے گا؟ دوجے پاسے وے حبشے دا کالا بلال ہے، موٹے ہونٹ نے، چوڑا نک کے، چھوٹیاں اکھاں نے، کالا شاہ رنگ ہے، چلیا کتھوں ہے حبشے چوں؟ تے نبی دے آنکھیں لگا چلدا مکے دیاں گلیاں چے تے جتیاں دا کھڑاک جنت چ سنائی دے رہے ہیں. تے مولا فرماندے نے نا اوے جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانوں بھی نبی دے لڑ لائے.
جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں جس نے روح گردانی کی تھی وہ پار سلامت گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی نہ پائی وہ گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی وہ کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اے سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں اگلی گل سنن والی جے جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے تے گل کی ہے حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ موسٹ ویلکم جی ہیں ماشاءاللہ ساڑھے انتہائی مخلص پیارے بھائی رانا نصر اللہ خان صاحب تشریف لے آئے، اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور سلارے پنجاب سلارے یوتھ فورس میرے بڑے پیارے بھائی جماعت دے عظیم عالم دین بھی اور نوجوانہ دے قائد بھی حضرت حافظ قسیم شیخو پوری صاحب بھی میرے کول ایتھے تشریف لے آؤ، پیچھے بہن دا فائدہ کو نہیں، آ جاؤ ایتھے میرے کول، آج میں چھڑاں گا تو ہی تقریر کرو گے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دی جوانی چیلم چ اللہ برکت عطا فرمائے۔ ماشاءاللہ ساڈی جماعت دے مولانا آصف متولی صاحب بھی وضو فرمان لگے نے، سارے علماء ماشاءاللہ غالباً تشریف لائے نے، اپنی اپنی واری تے انشاءاللہ سارے خطاب کرن دے، اللہ انہاں دیاں جوانیاں علم و عمل دے اندر اللہ برکات نازل فرمائے۔ تو میں بات ایک دو گلاں کر کے بس بات مکانا چاہنا۔ اگلے دن نہ ایک بندے نے مسئلہ پوچھا جی میری بیوی فوت ہو گئی ہے تو میں انہوں غسل دے سکنا؟ مولوی صاحب کہنے لگے نا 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 وہ قریب بھی نہیں جانا۔ انہوں نے کہا کیوں؟ بس نکاح ٹوٹ گیا، نکاح ٹوٹ گیا۔ میں کہا کی گل ساری زندگی تے انہوں ہاتھ لاندا رہندا ہے، ہن قریب نہیں جانا، نشان پہن رہی کیوں نہیں جانا؟ نکاح ٹوٹ گیا۔ میں کہا بابے نو تے 12 سال کچی تند نہ پٹھیاں کر کے کھوج لمکا چھڑے ہی۔ میں کہا نو بابے نو سیدھا کر پٹھا کیوں کیتا ہی؟ اے لے لے
सीधा कर जू आंदा नहीं पुट्ठा ही रहने 12 साल तो थले नहीं जी कोई गल भी कर अगले दिन 12 साल तो एक मौलवी वधिया राणा साहब उन्हें कहा कि पीर धनके शाह सी उन्हें 20 साल कुछ नहीं खादा पीर धनके शाह ना देखो हाँ शाह मंजूर साहब 20 साल एक बंदे ने विचों सवाल किया उन्हें पानी भी नहीं पीता उन्हें कहा 20 साल उन्हें पानी भी नहीं पीता मैं क्या मौलवी 12 तो कट्ठे ही 20 ते पहुंच गए हैं मैं क्या मौलवी नूं दिओ सानू इनू अही एवं 20 कुछ दिन कमरे च बंद करने वो बोलो ये तो 20 साल आंदा इनू 20 महीने बंद करने बाद वेख्या जे की बनता तू 20 दिन नहीं कर सकता 17-18 घंटे का रोजा होंगे ना साउन भादरों च गर्मियां तो पिछले टाइम उंज ही बंदियां दे पानी पखे लग जाता पिछले पखे इत्थे 18 घंटे कड्ढने मुश्किल ने तो तू 20 साल एडी गप मौलवी थोड़ा जिहा घटा लै सू अजीब किस्म के शोशे छड़ते हैं कोई समझ नहीं आती आंदा जी बीवी नू खामद ना वेखे बाकी सारे वेखन निकाह टुट गया मैं क्या आ हदीसे मुस्तफा वल हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दुनिया तो गए ते उन्हां नू गुसल उन्हां दी बीवी अस्मा बिनते उमैस ने दिता हजरत फातिमा फौत होइयां गुसल उन्हां दे खामद हजरत अलीउल मुर्तज़ा ने दिता आका फरमाते ने आयशा मेरी जिंदगी च फौत हो जाए तेनू गुसल भी आप दियां कफन भी आप दियां तेरा जनाजा भी आप पढ़ावां हुण हदीस की आंदी है खामद बीवी बीवी खामद नू गुसल वो बोलते नहीं वइज़ा क़ील लहुम तालू इला मा अंज़लल्लाहु व इलर रसूल रईतल मुनाफिकीना यसुद्दूना अन्का सुदूदा मेरे पीछे ना एक बंदा जुमा पढ़ता सी तो आ गया इस जुमे आंदा जी मैं ना अपनी बीवी नाल लड़ बैठा तो मैं उन्होंने को तलाक 3 दफ़ा कह बैठा तो मेरे जोड़े सहुरे ने ना वो दूसरे मसलक दे ने तो मैं उन्होंने अपने उलामा को उन्होंने ने तलाक एक होई है उधर जाना वो आंदे ने नाजा इथों 3 ही हो गई तो तुसी मेरे सुसर नाल गल करो हम उन्होंने आंदा हो सकता है उन्होंने को समझ आ जाए मैं क्या इन्हां दी समझ नहीं वड़दा हुण की आंदे ने मौलवी है आंदे ने हलाला कराओ मैं क्या तलाक तू दिती है हलाला तेरी बुढ़ी का होन दिया है कोई गल करने गुनाह करे कोई तो भरे कोई ये भी वाकया पेश आया ना मैं पढ़ना जामिया इस्लामिया च 2 मियाँ बीवी आए मौलवी के कोल उत्थे मदरसे दूसरे उन्हें कहा जी मसला है मौलवी साहब कह लगे हलाला होएगा वो बुढ़ी सियानी सी उन्हें कहा मौलवी जी किदा है बीबी तेरा उन्हें कहा तलाक इस उतरे दी है हलाला मेरा करन दे एदा कर सू मैं मौलाना यूसुफ पसरूरी साहब हाँ हाँ बोल यूसुफ पसरूरी साहेब जिंदाबाद रसूलुल्लाह साहेब जिंदाबाद शाह महमूद बाजवा साहेब जिंदाबाद वसीम शेखपुरी साहेब जिंदाबाद सलाम रब्बानी साहेब जिंदाबाद यूसुफ पसरूरी साहेब जिंदाबाद आपस मंजूर इलाही साहब जिंदाबाद और भी कोई रह गया दसो सारे ही जिंदाबाद अल्लाह भी जिंदाबाद अल्लाह भी उलामा दी मेहनत अल्लाह कबूल फरमा नबी पाक ने फरमाया लान अल्लाहुल मुहल्लिला वल मुहल्ला लहू हलाला करन वाला करवान वाला दुआ ते लानत है हजरत उमर उस बंदे ते हद कायम करते हैं जेड़ा हलाला करदा करवांदा ही ज़ना दी हद कायम करते सी ते नाले तलाका 3 ही मैं क्या जो आंदे हो कबूल है कबूल है कबूल है कितनी दफ़ा आंदे हो 3 दफ़ा निकाह 3 होंदे ने एक निकाह एक ते जो 3 दफ़ा तलाक तलाक कह ले तलाका 3 ही ते 3 दफ़ा कबूल कबूल कह निकाह एक मैं मौलवी तेरी समझदानी च कोई फर्क लगता है
حضرت رکانہ نبی دے صحابی نے اپنی بیوی نہ لڑے جھگڑے آگے نبی اللہ رسول میں ماریا گیا نکے نکے بچے نے تو میں تو ایویں 3 دفعہ اپنی بیوی نو طلاق کہہ بیٹھا تو آپ نے فرمایا لا حرجہ کوئی حرج نہیں فرجیہا جا کے رجوع کر لے اور پیغمبر دی حدیث لوکاں دے گھر آباد کر دیئے تے جیڑا حدیث تو چھڈ کے لامبے جائے گا یعنی کہ فقہ دے پیچھے نسے گا وہ گھر برباد کرے گی اور حیرانگی دی بھی گل ہے آؤندے ساڈے کوئی نے انہوں نے پتا بھابیاں کون جاؤ بھابیاں انہاں ہی کوئی مسئلہ دینا جے تے گھر آباد ہونا جے نہیں تے برباد ہو جانی ہے ہر چیز تے میں کیا آ جاؤ چھڑ دیو پک ڈنڈیاں وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ رکوع تو اٹھ کے آنے ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ ایک صحابی پیچھوں آئے کالی کالی دوڑے دوڑے تیز تیز آئے نماز نہ ملے آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ وہ صحابی پیچھے سی سا چڑھیا سی وَدَ رَبَّنَا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ نبی نے نماز مکمل کی تھی کون سی جنہیں کلمے کہے نے وہ صحابی اندہ میں گھبرا گیا میرے کو اونچی پڑے گئے نے کہے گئے نے اللہ دے رسول ڈانٹن کے فرمایا کون سی اللہ رسول میں فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سا میں اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے انہاں کلمیاں دا سواب لکھنا آئے سن آج بھی آؤندے جے پر آؤندے بھابیاں دی مسیطے نے ساڑھے تو علاوہ دعا پڑھ دے کو نہیں رکوع تو بعد ادھر مولویاں نو بھی نہیں آؤندی اور بولتے نہیں ایک منو آندہ جی وہ فرشتے سانو بھی بکھاؤ جڑے آندے آؤندے نے میں کیا میں فرشتے اتر دے ویخ بھی لواں منو فرشتے ویک کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے کیوں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں زمین دی دھرتی تے ایک وتر کون پڑھتا ہے انفی مر جائے گا ایک وتر نہیں پڑے گا بلکہ فیض الباری چنا مولانا انور شاہ کاشمیری نے لکھیا ہے 16 سال میں ایک وتر والی حدیث دا رد کردہ رہا میرے کو رد نہیں ہویا 16 سال اہل حدیث علماء بڑے خوش نصیب نے کسے دی ڈیوٹی لائیے حدیثاں دا رد کرن دے ساڑی ڈیوٹی لائیے حدیثاں سنان تے پڑھان تے یاد کران تے لوکاں تک پہنچان تے یہ ڈیوٹی اپنی اپنی ہے نا اللہ وطر و یحب الوطر مولانا سیف الرحمان آسم صاحب موسٹ ویلکم جی آیا نو اللہ وطر نو پسند کرتا ہے پوری زندگی حضرت امیر معاویہ نے کوئی وطر پڑھے حضرت عثمان رضی اللہ تعالیٰ ایک وطر پڑھے اب ویکھو نا ہن جراباں دے مسئلے دی گل ہے اگلے دن مولانا عبدالرشید حجازی صاحب حافظہ اللہ ساڈی جماعت دے امیر نے انہاں گل سنائی نواز شریف آ رہا سی تے رستے دے وچ انہیں جراباں دے مسا کیتا مولوی کہن لگے میاں صاحب جراب لا کے وضو کرو موضیاں دے مسا ہوندا ہے جراب تے نہیں تے میاں نواز شریف آندا میر صاحب نو ساجد میر صاحب آندا میر صاحب ان کو ذرا وہ جرابوں کے مسے والی حدیث بتائیں تے تمام محدثین نے باب بنے باب المسحی علی الجوربین جراباں دے اتے مسا کرن دے بارے چ باب لیکن نہیں آندے نے موضوعات تے ہوندا ہے حضرت علی حضرت برا بن عازم حضرت ابو موسیٰ عشری سعد بن ابی وقاص دیگر صحابہ 18 کو صحابہ دے نام مصنف ابن ابی شیبہ موجود نے کہ جڑے جراباں دے اتے مسا کردے سن لیکن اسی مسا کیوں کرنے ہاں کہ پیغمبر نے فرمایا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ
وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔